ایہناں نوں میں رجھا لینی آں۔ ساگ ای بدلے میں لیساں ایہناں کولوں، کتے نہ ہون تاں۔ ایہناں چ شرم حیا ای کوئی نئیں تے احساس ای کوئی نئیں۔ کاکی، کی ہویا ای؟ چاچا سلی، تینوں کی دساں؟ ہاں۔ آہ میرا بندہ نئیں حقو؟ ہاں۔ اوس مینوں بڑا ماریا تے آہ ساری میری کانڈ دے اُتے نیل پائے کھڑے۔ میں ہن ایہناں کول ساگاں بدلہ لینا۔ تے نالے میں بھراواں کول جاندی تے میں اس بندے دے گھر رہنا ای نئیں، میں طلاق لینی۔ او میری دھی، گل سن، ایہہ طلاقاں والی گلاں کرنیاں سوکھیاں ہوندیاں نیں۔ بندے تاں ماردے کٹدے رہندے نیں تے آرام نال گھر وگ جا، جا کے اوہدے بھراواں لئی شکار بنیسیں، کوئی فائدہ؟ ماردے ہن بندے، پر اس تے مینوں ڈنگراں توں بھیڑا ماریا، ایویں تے کوئی ڈنگراں تے کھوتیاں نوں نئیں ماردا، جیویں اس مینوں کٹیا۔ چلو دھیے، میں تاں سدھا مشورہ دیساں بئی بہتر ہے کہ حالے پچھاں ہٹ جا۔ میں تے کوئی نہ رہونا، بھاویں توں منتاں کر، میں تے ساگ ای بدلے لونے ساگ ای۔ جیویں اس بندے میرے نال کیتی نا، اینوں میں کر کے وکھاساں۔ چلو دھیے، میں تے تینوں سمجھیندا پیا، پر تیرے عقل وچ گل کوئی نئیں آندی، پر میری گل کدے تینوں یاد ضرور آوسی۔ وے چاچا سلی، گل سن میری، 10 سال ہو گئے تیری سوانی رسی نوں۔ ایڈا چنگا ہوویں آ تے آودی سوانی لے آویں۔ مینوں متی نہ دے تے مینوں جاون دے، میرا ٹائم نہ برباد کر۔ وڈا آیا مینوں سمجھاون والا۔ آہ تیری جیہڑی ایڈی زبان اے نا، ایندی وجہ توں ای تینوں چھٹیاں ہونیاں نیں۔ اینوں میں دس لینی آں۔ ویکھ سکھ نال روٹیاں پکاندی۔ اُراں آویں نا نی، سپیے آئی آ۔ تیرے بھرا جیہڑا مینوں کٹیا نا، میں تینوں اونا ای کٹنا۔ ادھر آ۔ ایتھے کھلو۔ توں اوہنوں سمجھانی بئی مینوں مار۔ ہیں؟ کی کھپ پائی ہوئی جے؟ نی تیرا چج چلن صحیح ہووے، تینوں نہ مارے۔ رفا، اینوں سمجھا اپنی بھین نوں۔ آودا منہ بند کر، گٹک جے نال گلاں ویکھ کردی۔ باؤ، اوہنے مینوں بڑا ماریا، میری کانڈ تے نیل پے کھلوتے ہن۔ ایندے چال چلن ٹھیک نیں، او حقو دے ناساں پھیون والے نیں، اوہندے نیں چال چلن ٹھیک۔ توں میرے بھرا دا کی حال کرنا، اپنی وجہ ویکھی جے بھین بھراواں۔ ایڈا کوڑھی آ سوغات لئی وانا بھین، ایندی وجہ صحیح کر۔ ایندا چج چلن ٹھیک ہووے تے حقو اینوں کجھ وی نہ۔ نی بس کر نی، چنگے بھرا والی تے چنگی بھین چنگے بھرا دی۔ میرا بھرا کول کھڑا ہے، تیرے دو بتھاڑ دیسی تے ایتھوں باہر چ کڈھسی۔ نی ایڈا سوہنا جوان اے تے ڈیلیاں والی بھل گئی اے۔ نکل باہر، نکل ایتھوں۔ آ کی رولا ماریا گھتی کھڑی، کی ہویا؟ رولا کوئی نئیں، روز دیہاڑی حقو مینوں پھڑ کے چنب چھڈدا اے۔ ایندی ایہہ جرأت اے؟ ایہہ جیہڑا رؤف، گل پتہ کی، جیہڑا حقو اے نا، ایہہ روز دا پھڑی کھڑا تماشا۔ ایندیاں ناساں ہک دن چنگیاں تسلی نال پھیہویے آپاں۔ مینوں آہندا، مینوں تیرے بھراواں دا کوئی ڈر، کالیاں کلمویاں دا۔ ایہہ باندر دی ایہہ جرأت۔ ہن کسے ویلے آپاں چلنے آں نا تے طبیعت فریش کر کے آؤنے آں۔ بھاؤ، ایہہ گل تیری بالکل ٹھیک اے۔ جا کے حقو دی طبیعت سیٹ کرنے آں۔ باؤ، تہانوں میں کی دساں، اوہنے مینوں چرناٹھاں نال کٹیا اے، گھوٹو دیوا مینوں۔ آ سننا پیا؟ میں سن لیاں ساریاں۔ ہن میری وی سن لے، توں میرے منہ نوں ترس نہ بھیڑ دے آنے والی، ایویں ای میرے بھرا تے الزام لائی سی، ایڈا سوہنا میرا بھرا، اس تے نہ منگا نہیں پئی۔ او جا، جا۔ نکلدی ہو، نکلدی ہو، نکل۔ ہور کوئی کھلووا دی بھین بھرا، میں جانی پئی۔ اسی ہور دے دے کے کر لاں گے، نکل توں۔ مگروں لو۔ آ گل سن رؤف، ایہہ آ جیہڑی حقو دی بھین اے نا گڈوی جیہی، اینوں دفع کر، تیرا ویاہ ای میں ہور کرنا ایہدا۔ تے اینوں آپاں چل کے سیٹ کرنے آں کسے ویلے۔ ایہہ جے آپاں نوں تاں بندے ای نئیں سمجھدا پیا۔ آکھے میں جاننا تیرے بھراواں نوں، کلمویاں نوں۔ یار اسی جانے آں نا، گل کیا من، فیر تاں ٹھیک اے، نئیں تینوں میں کہیا ویاہ چھڈنا تے میں آپدا ویاہ ہور کر لینا۔ بس گل ای ٹھیک اے۔ میں تیرے وٹے تے لگ جاساں، ایڈی وڈی گل کوئی نئیں، اینوں میں سبق سکھانی آں باندری نوں۔ چل ٹرو تسی۔ آ جاؤ۔ سارے نال نبڑ لینے آں۔ آئی، آئی۔ ہاں، مینوں پتہ اے۔ اوہدے نال بالکل ٹھیک کیتا میں۔ ہاں۔ اوہدا کیہڑا کم اے، جدوں وگدی جناب اوہدی بے عزتی کر لیندی اے۔ ایہہ کوئی چنگی گل اے اوہدے واسطے؟ میں بالکل ٹھیک کیتا اوہدے نال۔ ہاں۔ او بھائی، تیری مار دا اوہنوں کیہڑا اثر اے؟ عورت نوں مارنا تے کندھ نوں مارنا ہک برابر اے۔ او ساجو، توں چپ کر۔ آ مجبوری، اس گل دا مینوں پتہ اے کہ عورت نوں مارنا تے کندھ نوں مارنا، ایہہ ہک برابر ہوندا اے۔ لیکن اوہ جدوں وی وگدی، جدوں وگدی تیری بے عزتی کر لیندی۔ اج اوہ تیرے نال کیتی، کل نوں اماں نال کرسی، ابے نال کرسی گئی۔ باؤ، مجبوری توں کدوں اے؟ میرا مار مار کے انہاں تناں جنیاں برا حال کیتا تیری جنانی نے۔ وے میرا اک اک وال کر چھڈیا، روٹی پکاؤندے مینوں ٹھاہیا نئیں۔ آہندن جا وگ جا، اپنے بھرا بدمعاش نوں سد کے لیا۔ اے ویکھ لے، اے مارن دا نتیجہ ای۔ نہیں، اوہدی تے غلطی اے، تاں ماریا اوہنوں میں۔ اوہنے تینوں کیوں بلا وجہ ماریا اے؟ اوہنے آکھیا تیرے بھرا مینوں ماریا، اوہنے تے نکل ایتھوں گندگی۔ تناں نے مینوں بڑا ماریا، میری بڑی بے عزتی کیتی نے۔ اے پراں تے چپ کر۔ توں گھر رہ، توں وی بیٹھ، توں وی گھر رہ۔ چھڈ دیو یار۔ آ توں چپ کر، اسی نہیں سے پھدیندے، سانوں پولیس نہیں نپ کے ویندی۔ آ اور اندر۔ اندر آ، بہویے۔ باؤ، انہاں مینوں بڑا مارے۔ او جیہڑی بیتل بکری ہے نا، او لمیاں ٹنگاں والی، اس وی بڑا مارے تے کالے منہ والا جیہڑا، اوندا بھرا وی مینوں بڑا مارے۔ توں چپ کر، اے میں کدے واسطے لئی وینا؟ نن میں انج پتھر کریساں، ساری زندگی یاد رکھے۔ ڈیلے والی میرے بھرا نوں ماڑا چنگا بولدی رہی۔ میں ڈیلے والی نوں ویکھ لینا، تے کالے کتے والی نوں ویکھ لینا میں۔ ووکھر پھیر لواں۔ اوئے آ لیا، اورے آ ویکھ، مینوں مارن آیا کھلوتا گھرے۔ او کیہڑے تیرے وڈے بھرا ست بدمعاشاں نے؟ اوئے حقو، کی مسئلہ تینوں؟ تے کی بکواس کردا ایں؟ اسلم! اے آندا سد کے لیا اپنے بھرا نوں، نا کٹ کٹ کے حال میرا برا کیتا ڈیلے والی۔ اوئے حقو، اوئے حقو، آرام نال۔ چھڈ میرے، پچھے ہو کے گل کر۔ میں اپنا پچھے تے گل کر لینا۔ ایتھے تماشا نہ لا ساڈے گھر آ کے۔ کیوں ماریا تسی اونوں؟ توں کیوں ماریا اونوں؟ اوہدی غلطی ہے تے ماریا، پہلے پچھو تے کیتا کی اس؟ کی کیتا ہے؟ پچھو تے کولوں۔ کی کیتا ماریا توں، دس؟ کچھ نہیں۔ اے لوٹی۔ کچھ نہیں کردی۔ تمیز نال۔ میں کہنا اکھ نیویں تے ہتھ تھلے رکھ کے گل کر میرے نال۔ اوئے تھلے اکھ کر۔ کھلو نہیں جگنی ہے۔ اوئے حقو، منہ بند کر کے کھلو۔ دل میرا کردا کہاڑی پھڑ لواں تے تیری میں لت وڈھ دیواں۔ اسے طرح جیویں تہاڈے اگوں چڑھدا پیا، ایویں میرے اگوں چڑھدا۔ وے بیتل بکری، کیویں آنے بھیڈ آنگ کرنی ہے توں؟ توں میرے بھرا دی زندگی خراب کر چھڈی ہے۔ نی بس کر گیٹا کھا، چھپکلی نہ ہووے تاں۔ میرے سامنے توں بکواس بکی ونج، میرے سامنے بکواس بکی ونج۔ تیری ایہہ جرأت، ساڈے گھر آ کے مکھی تے پہنچ۔ باؤ، اے تے مر گیا ہے۔ اوئے، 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 میرے بھرا نوں مار چھڈے، شالا ہلکا ہووے۔ اگے میرے ساہ پیتے نے مار چھڈے۔ کلموئیاں تو آئی آ میرے مائے بھرا۔ چپ کر، پھپھے کٹنی آ۔ توں ایویں کروایا ہے۔ میں تاں خصم ہور لبھ جاسی تے مینوں بھرا لبھنا ہے۔ توں تے پہلے ہی خصم کردی وانی ہے۔ اے توں اے نہیں مرایا، اے تساں دوواں رل کے مرایا۔ اے جدوں رناں تسی اینی گل چھک کے اینی کردیاں جے نا، اوہدے بندیاں دی زندگی ویران ہوندی ہے۔ اوئے حقو بھرا، کی ہویا تے کیوں روندے پئے نے؟ خیر تے ہے؟ یار، میں تینوں دسنا، اے پتہ کی آ، جیہڑی ساڈی بھین ہے، اینوں حقو مار کے گھروں کڈھیا چا۔ تے او جدوں گھر آئی روندی روندی، او سانوں دسیا، اساں حقو دی بھین نوں مار کٹ کے کڈھیا۔ اے چا چمکا کے اونوں لیائی تے او ساڈے بھرا نوں مار کے۔ او مر گئی ہے؟ مر گئی۔ آ میریاں ماواں تے میریاں بھینو، آ میرے ہتھ جڑے ویکھ لو۔ تے اگر گھر دے وچ کچھ گل ہوندی وی ہے نا، تے اینی کو گل ہوندی ہے تے تسی ودھا تے اینی گل کردیاں نے۔ جے تسی ایویں گھراں دے وچ فساد پاندیاں رہیاں تے بھیناں دے جوان بھرا ایویں مردے رہسن۔ ویکھو نا، ہک مر گیا ہے تے دوآ جیل چلا جاسی۔ تے میرے آ جڑے ہتھ ویکھ لو، اگر گھر دے وچ گل ہووے وی تے بندیاں نوں نہ دسی کرو، نہ دسی کرو، نہ دسی کرو۔